ویکھی جا سوہنیا، ویکھی جا۔ رانا۔ Don't call me Rano, ماکھیا۔ I'm Rani. تمہیں کتنی وار آکھا ہے کہ مینوں انگلش نہیں آتی؟ وے تینوں تے اردو وی نہیں آندی کوجھیا۔ تے فیر پنجابی چ گل کر رانو۔ ہن ماڈرن دور اے ماکھیا، انگلش بول کے بندہ پڑھیا لکھیا لگدا اے۔ تے فیر مینوں وی انگلش سکھا دے رانو۔ پہلے اپنی ڈریسنگ بدل ماکھیا، ہن تک 1974 والی وگ لا کے پھرنا ایں۔ ہن تے تیریاں جوواں وی مر گئیاں ہونیاں۔ او خود وی اپنی گت ویکھ رانو، ایہہ فیشن اے کہ ایہدے نال مکھیاں جھلنی اے؟ Don't talk to me, Panda. Rano, Rano, رانو، گل تاں سن رانو، رانو۔ نہ ای بدانہ ونڈیا، نہ ای نقدی ونڈی، نہ ای بالو کڑی او چیز ونڈی دی۔ لے جو دیاں آوازاں میرے کناں چ پئیاں، نہ دیگاں کھڑکیاں، نہ ای امرود کٹ کے اتے نیمبو نچوڑے۔ نت کتھے شیخ تے نہیں ہو گئے دارو؟ نوری مسیتاں دے باہر مسواکاں ویچ کے 300 دی دیہاڑی لا کے آیا اے۔ آ کتے جیلوں نہیں آیا جیہڑیاں دیگاں کھڑکدیاں۔ توں کی چاہنی ایں؟ نوری دی مسواکاں وڈھن آلی کہاڑی کسے دا گاٹا وڈھ کے تے نوری آپ ٹکٹکی تے چڑھ جاوے؟ نا بمب جوگیے، نا۔ تیرا تے پتہ نہیں مینوں نوری، پر دارو ہن کسے دا گاٹا ضرور وڈھے گی۔ او تیری کوئی کمیٹی کھا گیا بمب جوگیے؟ تے نوری نوں دس، نوری اگلے جمعے اوہدی جتی چک لیائے گا یا اپنی کہاڑی نال کوئی کوڑی جیہی مسواک کٹ کے اوہنوں دے گا، جنہوں کر کے اوہ پورے پنڈ چ تھکاں سٹدا پھرے گا، تھکاں سٹدا پھرے گا۔ او میں تاں سوچیا سی توں اوہدیاں دوویں باہواں کٹ کے اوہنوں ہینڈ فری کر دیں گا۔ اوئے او نوری کتھے گیا جیہدی دہشت نال پنجی پنڈ کمبدے سن، پنجی پنڈ؟ او نوری فلم the character سی تے میں اصل زندگی the character ہاں۔ توں کی چاہنی ایں؟ میں او نوری بن کے اپنی لت اپنے ہتھیں وڈھ کے شٹاپو کھیڈدا پھراں موتیاں آلیے؟ او لت اپنی وڈھ یا کسے ہور دی، پر جنے چر توں فلم والا نوری نہ بنیا، میتھوں پراٹھے تے ساگ نہ منگیں۔ تے اونی دیر میں کی کھاواں گا بمجوگیے؟ چاہ تے رس نوری، چاہ تے رس۔ چاہ تے رس۔ شکر اے نت نوں چاہ تے رس تے لبھے۔ اوئے انہاں پیراں تے کھلو جا، ہتھ چ بگانے پاڑن والی بندوق تے بے حجامتا بندہ، کدھرے نتاں دا تے نہیں؟ او جے توں مولے دا یار ایں تے سن لے، بگانے پاڑن والی بندوق دی نالی لمی ہوندی اے۔ او نالی توں یاد آیا، شکلوں تے توں نالیاں کڈھن والا لگنا ایں۔ او ساڈے پنڈ کی کرن آیا ایں؟ او گاڈیا، میرا راہ چھڈ۔ میں ایتھے رانو نوں چھیڑن آیا واں۔ میں رانو نوں چھیڑاں تے جاواں۔ او تیری اینی جرأت! او توں بالے گاڈی دے ہوندے رانو نوں میلی اکھ کر کے ویکھیں۔ اوئے اپنی جیب اگے ودھا اوئے، اج بالے نے تیری جیب کٹ لینی اے۔ او میری جیب نہ کٹیں، میں وچ سگرٹاں پانیاں ہوندیاں نیں۔ اوئے نشہ وی کرنا ایں؟ نہیں، سادی پی پو لینا۔ او فیر وی تیری جیب کٹی جانی اے تاکہ توں اوہدے چ لو لیٹر نہ پا سکیں۔ اوئے اگے ودھا جیب۔ کی گل اے نوری، اج بڑا خوش لگن ڈیا ایں؟ اج اک بالے ناں دا خریدار آیا، اوہنے میرے کولوں ساریاں مسواکاں خرید کے فری ونڈ کے چلا گیا، فری ونڈ کے چلا گیا۔ میری چنگی دیہاڑی لگی اے موتیاں آلیے۔ وے اپنے ای پیسیاں تے خوش ہوئی جانا ایں نوری۔ کی مطلب اے تیرا دارو؟ وے مطلب ایہہ آ کہ کل ماکھا رانو نوں چھیڑن اوہدے پنڈ گیا سی تے بالے نے نالے اوہنوں جگتاں وی لائیاں تے نالے اوہدی جیب وی کٹ چھڈی۔ ایہہ اوہی پیسے نیں جیہڑے اوہنے ماکھے دی جیب چوں کڈھے سن۔ ایہدا مطلب اے میں اپنے بھرا دے پیسیاں نال آلو والا نان کھا آیا۔ وے نال رائتہ وی ملیا سی نوری۔ ملیا سی دارو۔ وے جد توں کھا ای لیا سی، فیر میرے لئی وی لے آنا سی نوری۔ بس کر دے دارو، بس کر دے۔ اینی فضول خرچی نہ کرا۔ ہالے تے بجلی دا بل جمع کرانا اے بم جوگیے۔ وے جا فیر، اپنے بھرا ماکھے نت دیاں پاٹیاں جیباں دا بدلہ بالے دے کولوں لے کے گھر مڑیں۔ ورنہ کی ہوئے گا؟ وے نہیں تاں ماکھا ساری عمرے بالے توں ڈردا پاکٹ لیس کرتے پائے گا، پاکٹ لیس کرتے۔ نہ دارو نہ۔ نوری ایہہ ہنیر نہیں ہون دے گا، نہیں ہون دے گا۔ لگدا اے ایس پنڈے تے پھٹ ضروری ہو گئے نیں۔ ہاں، پھٹ ضروری ہو گئے نیں دارو، ضروری ہو گئے نیں۔ اوئے، تہاڈے ساریاں چوں بالا گاڈی کون اے؟ او لگدا اے اپنی نظر والی عینک گھر چھڈ آیا ایں۔ اوئے ایتھے اکو ای بندہ اے، او بالا گاڈی میں آں۔ اچھا، تے او توں ایں جنھے نوری نت دے بھرا ماکھے دی جیب چوں 750 روپیہ کڈھ کے میرے کولوں مسواکاں لے کے ونڈ چھڈیاں۔ بڑا کاریگر ایں۔ او ساہ لے لے، کدھرے ناڑ تے ناڑ نہ چڑھ جے۔ او دلیر جوان میں ای آں۔ تینوں کی لگدا اے، اسی اپنے دشمن دے بارے خبراں نہیں رکھدے، سوہنیا؟ او کی مطلب؟ تے توں اوہی بالا گاڈی ایں نا، جیہڑا نائی کول جا کے کہندا اے، تیرے نام فلم والی کٹنگ کر دے، تے اوہ ٹنڈ کر دیندا اے۔ توں اوہنوں وجہ پچھنا ایں تے اوہ کہندا اے، میں تے فلم ای اینڈ توں دیکھی اے۔ او میں تے سنیا سی تسی نت ہوندے او، پر جگتاں تے بھنڈاں آلیاں لا رہے ایں۔ بھنڈاں کول چموٹے ہوندن، کہاڑی نہیں سوہنیا، کہاڑی نہیں۔ او ایس کہاڑی نال کوئی گاٹا وی لایا ای کہ بغلاں لاہن واسطے رکھیا ای؟ اوئے نوری نت نوں جگت لائی او، ہن تیری خیر نہیں گاڈیا، ہن تیری خیر نہیں۔ ہن بچے جدوں تیری ٹنڈ تے ٹھونگے مارن گے، تیری ٹنڈ چوں ٹن ٹن دی نہیں، نت نت دی آواز آئے گی، ٹوپیاں بنان والے فرمے۔ اے پھڑ اپنی کھل۔ What happened, بالیا؟ او ماکھے نت دا بھرا نوری نت آیا تے میری ٹنڈ ڈھول وانگوں وجا کے چلا گیا۔ وے، ایہہ کی کہہ رہیا ایں؟ او بولی ایں کہ میرے ٹنڈ تے نمک پاشی کر رہی ایں۔ جے ایہہ سچ اے تے میں اج ای ماکھے نوں واٹس ایپ توں بلاک کر دینی آں۔ او ٹک ٹاک توں ان فالو کرنا نہ بھلیں۔ اوہدے فالوور گھٹن گے تے اوہنوں اپنے بھرا دی زیادتی دا خیال آوے گا۔ توں فکر نہ کر بالیا، I'll do it, I'll do it. God bless you, keep it up. میں تیری جیب کٹن دا بدلہ اوہدی ٹنڈ کٹ کے لے آں ماکھیا۔ فیر ایڈا اداس کیوں ایں موتیاں آلیا؟ تیری ٹنڈ کٹن دی سزا مینوں ملی اے۔ رانو نے مینوں ان فالو کر دتا اے نوری۔ اوئے کی کہہ رہیا موتیاں آلیا؟ توں اوہنوں واٹس ایپ تے سیڈ ایموجی بھیج کے ویکھ۔ میں اوہنوں سیڈ ایموجی سینڈ کرن دی کوشش کیتی اے، پر میں بلاک آں نوری۔ تے فیر کی ہو گیا ماکھیا؟ میں اوہنوں اپنی بھابی نہیں بناؤنا، نہیں بناؤنا ماکھیا۔ ایہدی کوئی وجہ دارو؟ کیونکہ اوہ رانو ای اے جیہڑی میری کمیٹی کھا گئی۔ اور میں تے پہلے ای اوہدا گاٹا وڈھن نوں پھردی آں، گاٹا۔ توں وی تاں بچیاں نوں 10-10 روپے دے کے اوہناں دیاں ککڑیاں دے آنڈے چوری کرواندی رہی ایں۔ اوئے بند کرو ایہہ کمیٹی تے آنڈیاں دا رولا۔ مینوں ایہہ دسو کہ میں گاٹا کیہدا وڈھنا اے؟ بالے گاڈی دا یا رانو دا؟ او گاٹا رانو دا وڈھ تے گاڈی دے ٹنڈ تے ٹک لا کے مرچاں لا دے اوہنوں۔ بالے دی ٹنڈ تے ٹک لا تے بھاویں لکشمی چوک چ ٹکا ٹک لا، پر رانو نوں ہتھ نہ لائیں، نہیں تے ہنیر ہو جانا ای نوری۔ تے اوہ ہنیر کیویں ہوئے گا ماکھیا؟ میں گھر دے سارے بلب لاہ کے ویچ دیاں گا تے فیر ہنیر ای ہنیر۔ ایہدی دھمکی تے نہ جائیں نوری، ایہنوں بجلی توں ڈر لگدا اے تے توں اپنا ارادہ نہ بدلیں۔ اک پاسے دشمن اے تے اک پاسے اپنا خون۔ مینوں سمجھ نہیں آندی، میں بدلہ لواں تے کیہدے کولوں لواں؟ لسن بالیا، میں نے ماکھے کو بلاک بھی کر دیا اور ان فالو بھی، وہ بھی صرف تیرے کہنے پہ۔ او اگر تو نے محبت کی نینہہ رکھی دی ہے تو بالا اس نینہہ پر محبت کا کنگن محل بنا دے گا۔ بالے، میں نے تو تاج محل سنا ہے۔ او تاج کے لیے پیسے نہیں ہیں میرے پاس، کنگن کے لیے تو اوکھا سوکھا ہو ہی لوں گا۔ میرا ڈفر بھی ہے۔ تیری وجہ توں میں دارو دی گت پٹ دتی اے تے نورے دیاں مسواکاں درمیان چوں دو ٹک کر دتیاں نیں۔ ہن تے من جا رانو۔ وے ویڈیو گیم دے ہیرو، جدوں تک نوری بالے توں تے دارو میرے توں معافی نہیں منگدی، ایہہ صلح نہیں ہو سکدی، ایہہ صلح نہیں ہو سکدی۔ اک دی ہانڈی چوں بوٹی کڈھ کے ہتھ سڑان والیے، ایہہ کی شرط رکھ دتی او؟ فیصلہ تیرے ہتھ چ وے، لڑائی یا معافی۔ ایہہ میرا آخری فیصلہ اے لالا۔ اپنی زبان ایتھے ہی بند کر لا ماکھے۔ ایہہ میری زبان اے، کوئی اکرم راہی دا گانا نہیں جیہڑا بند کر لواں۔ او توں کی چاہنا ایں؟ تے دارو رانو کولوں معافی منگ لے گی؟ نا، مشکل گل اے سوہنیا، مشکل۔ صرف دارو نہیں، توں وی بالے توں معافی منگ نوری۔ جا، جا کے بہتا سارا مٹھا کھا، تاکہ تیری جیبھ تے چھالے نکلن۔ توں گل کریں تے تینوں تکلیف ہووے۔ معافی تے نوری؟ نا سوہنیا، نا۔ تے معافی تے ہن اوہ منگن گے، اسی نہیں ماکھیا۔ تہاڈی ضد وچ میرا نقصان ہویا اے۔ او تیرا کاہدا نقصان؟ توں کدھرے ہور سیٹنگ کر لے، ہور سیٹنگ کر لے۔ گل سیٹنگ دی نہیں، اوس منتھلی پیکج دی اے جیہڑا میں صرف رانو لئی کرایا اے۔ اوہ ضائع ہو جانا نوری، ضائع ہو جانا۔ اوہ پیکج ضائع ہووے یا نہ ہووے، معافی اوہناں نوں منگنی پئے گی۔ جے اوہناں نے معافی نہ منگی، اک پھٹ میرے پنڈے تے لگے گا تے باقی دے پھٹ بالے دی ٹنڈ تے لگن گے سوہنیا، بالے دی ٹنڈ تے۔ او اج فیر ساڈے پنڈ دا راہ مل لیا ای ماکھیا۔ لگدا توں اپنی کٹی ہوئی جیب بھل گیا۔ مینوں اپنی کٹی ہوئی جیب یاد اے، پر لگدا اے توں اپنی ٹنڈ دے ڈینٹ بھل گیا ایں، جیہڑے میرے لالے نوری نے لائے سن۔ او جا، اپنے بھرا تے بھین نوں کہہ ساڈی معافی منگ لین تے فلم ایتھے ہی مک جاوے تے نالے ٹائم نال پیک اپ ہو جاوے۔ او معافی تاں ہن تسی منگو گے، تے نالے میرے لالے نوری نے پنڈ دے نائی نوں ڈک دتا اے کہ اوہ تیری ٹنڈ نہ کرے۔ او تیری ٹنڈ ہن میرا بھرا اپنی کہاڑی دے نال آپ کرے گا، نالے تیری ٹنڈ دے اُتے ڈینٹ پائے گا تے نالے ٹک وی لائے گا۔ او چل جا، پرے ہٹ۔ ہن کی ہویا ای غریباں دے راجیش کھنہ؟ ماکھے نت نے اج میری اکھ وچ اکھ پا کے ایہہ دھمکی لائی اے کہ نوری دی کہاڑی تے مستری اناڑی دا کوئی بھروسہ نہیں۔ ہن سانوں معافی منگنی پینی اے۔ ایہدا حل ہے میرے کول۔ اوہ کی حل اے؟ اس علاقے چ اکو ای چنگا ککر اے، اوہ جیہدے توں نوری مسواکاں لاہندا اے۔ اوہ اج رات کٹ دے بالیا، کٹ دے، تاکہ اوہناں نوں پتہ لگے اوہناں نے کنہاں نال دشمنی لئی اے۔ تے چل فیر میرے نال۔ ویکھیا ای ماکھیا، ویکھیا ای؟ توں سانوں معافیاں منگان ٹریا سی۔ تے اوہناں پورا ککر وڈھ کے ساڈی مسواکاں دی دکان تے لاک لوا دتا ای، لاک بمب جوگیا۔ او توں فکر نہ کر نوری، اس گل دا بدلہ ہن تیرا چھوٹا بھرا ماکھا لوے گا، ماکھا۔ نہ ماکھیا نہ، توں بدلہ لین جانا ایں تے مزے لے کے واپس آ جانا ایں۔ پہلے وی توں جیب کٹوا کے آیا سیں تے ہن بٹن تڑوا کے آنا چاہنا ایں موتیاں آلیا؟ میں اوہدی ٹنڈ تے لاؤن والا تیل، اوہدے وچ کھرک والی دوائی پا دتی اے تاکہ اوہ اپنی ٹنڈ کھرک کھرک کے ٹنڈ اتے زخم کر لے، زخم کر لے۔ خوش کیتا ای ماکھیا۔ ادھیا ماکھیا تے ادھیا جنانیاں، خوش کیتا ای۔ اوئے اوئے، لگدا اے میرے والاں چ جوآں ہاکی کھیڈن لگ پئیاں۔ ہیں؟ او یاد آیا، او میرے سر تے تے وال ای نہیں ہیگے۔ میرا سر تے غریب دے گلے طرح خالی اے۔ ہیں؟ لگدا اے ایہہ تیل چ ای کوئی مسئلہ اے۔ تیری دشمنی میرے نال سی رانو۔ توں ککر وڈھا کے نوری دے قہر نوں آواز کیوں لا چھڈی؟ تیری کمیٹی میں کھادی سی۔ بالے دی ٹنڈ نوں کیوں اکھاڑا بنایا ای؟ او میں کہنی آں رانو، ہالے وی وقت اے۔ او معافی منگ کے لڑائی روک لے رانو، ورنہ نوری دی کہاڑی خون منگے دی، خون۔ نی، اوہ کہاڑی دے تھلے ٹائر لا کے تے چلا سکدا اے، پر کسے دے پنڈے تے نہیں چلا سکدا، نہیں چلا سکدا۔ توں نوری نوں نہیں جاندی رانو۔ اوہنے بچپن چ امی تے تتی چاہ تے ابے تے ٹھنڈا پانی روڑھ دتا سی۔ نہ میں اوہدی امی آں کہ اوہ تتی چاہ روڑھ دے، تے نہ بالا مراثی اے تے ٹھنڈے پانی توں ڈر جائے۔ نی رانو، ہن جے توں دشمنی نوں ہوا دے ای دتی اے، تے رات نوں نوری دی "جاگدے رہو" دی آواز سن کے سوں نہ جانا۔ ایہہ نہ ہوئے کہ تہاڈے سوندیاں دا اوہ گاٹا وڈھ جائے۔ نہ، نوری دن چٹے گاٹا وڈھن توں ڈردا اے؟ گل سن میری رانو، نوری نے تہاڈی وجہ توں مسواکاں دا کم چھڈ دتا اے۔ ہن رات نوں پنڈ چ پہرا دیندا اے تے دنے اپنی نیندر پوری کردا اے، نیندر۔ ساڈی دشمنی اوہدی دن دی نیندر حرام کر دے گی، حرام کر دے گی۔ ہیں؟ ایہہ ساڈا کھیس کون گلا کر گیا اے؟ کون کر گیا ساڈا کھیس گلا؟ ہن نوری کس طرح سوئے گا، کس طرح سوئے گا؟ او ماکھیا، کتھے مر گیا ایں؟ ایہہ بالا گاڈی اپنے گھر کی لین آیا سی لالا؟ ایہدا مطلب اے دشمن ساڈی منجی تک پہنچ گیا اے۔ ساڈا کھیس گلا کر کے ساڈی نیندر حرام کر گیا اے، ساڈی نیندر۔ گلا کر گیا؟ اوہ پانی نال کر کے گیا بم جوگیا۔ توں اس طرح کر، اندر جا کے دوجا کھیس لے کے آ۔ ٹھیک اے لالا۔ باقی رہ گیا بالا گاڈی، تے اوہدے نال نوری آپ نبڑ لے گا، آپ۔ تگڑا ہو جا گاڈیا۔ اکھاں وی دو، ہتھ پیر وی دو، سر وی۔ کسے عام بندے دا کم نہیں نوری نال پنگا لینا۔ او مینوں عام بندہ نہ سمجھیں نوری۔ کیوں؟ توں الٹ بازی لا کے مونڈھیاں تے چڑھ جانا ایں یا کسے نوں دندی وڈھ کے دوڑ جانا ایں؟ او میں ہسا ہسا کے پاگل کر دینا۔ تے فیر مینوں ہسا، میں ہس ہس کے پاگل ہوواں، پاگل خانے آلے مینوں لبھدے پھرن، میں کسے نوں وٹا ماراں، کسے دا سر پاڑاں، لوکی مینوں بددعاواں دین، ماں بھین دیاں گالاں کڈھن۔ او اج تیری ایہہ وی خواہش پوری کر دیاں گا۔ او بس کر دے ظالما، بس کر دے، مینوں مار نہیں۔ او اج انج ہس جیویں میلے وچ او بوٹی والے پکوڑے کھا کے ہسدا۔ توں سچا سیں ماکھیا۔ اوہ تے بہت وڈیاں ایٹماں نیں، بہت وڈیاں ایٹماں۔ او اک بھرا جیب کٹا آیا تے دوجا کت کتاریاں۔ ہو کی گیا نتاں دے خون نوں؟ اس مر جانے دی سپیڈ ای بڑی سی دارو۔ مینوں تے ہس ہس کے ساہ ای نہیں آیا۔ او جیویں اوہنے تینوں کت کتاریاں کڈھیاں، توں اوہدے پنڈے وچوں روح کڈھ لیا۔ میں اوہدی روح کیویں کڈھاں؟ جیویں لاڑے دے پیو دی جیب چوں 500 دا نوٹ کڈھی دا۔ او کلی بندوق لے کے جا رہی ایں، غبارے کتھے نیں؟ اج میں اس بندوق دے چھرلیاں نال بگانے نہیں، اوہناں دیاں اکھاں پاڑاں گی۔ او رک جا دارو، اوہ دوویں بڑے چلاک نیں۔ اوہ جگتاں وی لاندے نیں تے ایٹماں وی کردے نیں۔ او کوئی گل نہیں، توں وی تے 4 سال مدارے دے نال رچھ بن کے نچدا رہیا ایں۔ تے نالے اج اوہناں دیاں ایٹماں اوہناں نال ای ہون گیاں۔ او رک جا، لسی پی کے نشے دی ایکٹنگ کرن والیے دارو، رک جا۔ اوئے، ایڈی سپیڈ چ کتھے جا رہیا ایں ماکھیا؟ اوئے، بھؤ کر کے بچیاں نوں ڈران والیا، ہن تے اس کہاڑی دا کوئی کم لے لا۔ جگتاں نہ کری جا ماکھیا۔ ایہہ دس، برازیل دے کھوتے وانگوں منہ کیوں بنایا ای؟ اوئے دارو چھرلیاں والی بندوق لے کے دشمناں دے پنڈ ٹر گئی او۔ سواد آ گیا ماکھیا، سواد آ گیا۔ ہن پورا پنجاب نوری دی کہاڑی دا کھڑاک ویکھے گا۔ او میں تے آپ چاہنا پنجاب چ کوئی ایسا مرد جمے جیہڑا مینوں ادھار دے کے واپس لوے تے میں اوہنوں مناں۔ اج ایتھے پھٹ ای لگن گے بم جوگیا۔ او پھٹ نہ لا، ویسے ای 200-300 لا۔ او مٹھائی منگائیے، اوئے ایتھے صلح ہو گئی اے۔ او پر ایہہ صلح ہوئی کیویں اے؟ او گل ایداں آ ماکھیا کہ رانو نے میرا کمیٹی دا 8000 موڑ دتا اے تے اسی ہن فیصلہ کر لتا اے کہ اسی 16,000 دی کمیٹی پا لینی اے۔ پر رانو دے چکر دے وچ پیکج دے پیسے میں ضائع کردا رہیا واں، اوہناں دا ذمہ دار کون اے؟ ماکھیا، رانو تیرے نال ویاہ نہیں کر سکدی، کیونکہ میں بالے نال جین مرن دیاں قسماں کھا لئیاں نیں۔ توں میرے بالاں نوں کھڈان دے بہانے مینوں ویکھن آ جایا کریں۔ بس ویکھن لئی؟ میں جاننی آں، توں ہلکا جیہا زنانہ ایں تے تیرا اٹھن بہن وی خسریاں نال اے۔ توں ساڈے ویاہ والے دن اپنی پارٹی نال نچن آ جائیں۔ ساریاں ویلاں تیریاں۔ مینوں منظور اے، پر اک میری شرط اے۔ اوہ کی؟ نوٹ 500 توں تھلے نہیں ہونا چاہیدا۔ اوہ سارے نوٹ وڈے آن گے، توں فکر نہ کر۔ تہاڈی لڑائی دے وچ میرا بڑا نقصان ہویا اے۔ لوکی میرے کولوں مسواکاں منگدن تے میں اوہناں نوں پیسٹ برش کرن دے مشورے دینا۔ توں فکر نہ کر نوری، تیرے اک ککر وڈھن دے بدلے میں نال والے پنڈ چ دو ککر تے اک سکھ چین دا بوٹا ویکھ کے آیاں تے تیریاں مسواکاں دی ذمہ داری ہن میری اے۔ تیرے پٹرول دا خرچہ وی بچے گا تے نالے تیری مسواکاں چ ورائٹی وی آ جائے گی۔ کیوں جی؟ بس گاڈیا بس، سانوں اپنے احساناں تھلے دبی جا رہیا ایں۔ اے پھڑ کہاڑی، اج توں بعد توں مسواکاں وڈھیں گا تے تیرے کھوتے میں چاراں گا میں۔ جا، جا کے پورے پنڈ چ اعلان کر دے ماکھیا۔ دوائی دے نال جسم دا علاج ہوندا اے تے ہاسیاں دے نال روح دا علاج ہوندا اے، روح دا۔ جا، جا کے اعلان کر دے مفتیاں آلیا۔